الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو ترى إذ المجرمون ناكسوا رؤوسهم عند ربهم ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. اتھے جا کے پینی ہے بڑی مشکل، اتھے عملان دی سخت پر چولو ہووے، اتھے کم نیاروں سفارشاں دا سارا عمل اتھے تکڑی تولووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے بولو ہووے، تے او دے کولو فرشتیاں کی پوچھنا خزانہ توحید دا جس دے کولو ہووے. مختصر حمد و صلاۃ تو بعد
اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، اودی توفیق خاص نل اج جس مقام تے جمع ہوئے ہیں، دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تی جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ دنیا آخرت دی کھیتی ہے، جو دنیا دے اندر بیج لو گے وہی آخرت دے اندر کٹ لو گے۔ دنیا یوم العمل ہے اور آخرت یوم الحساب ہے۔ جیسے اعمال دنیا دے اندر کر لو گے ویسی ہی سزا اور جزا قیامت والے دن پا لو گے۔ اگر بندہ قلب سلیم نل اور انصاف دی عقل نل تھوڑا جس بات اتے غور کرے تو انسان اس نتیجے تے ضرور پہنچ جائے کہ واقعی کوئی نہ کوئی دن ایسا ہونا چاہیے کہ جس دن مجرماں نو انہاں دے کیتے جرماں دی سزا ملے، جنہاں نے اللہ دی زمین تے اللہ دے حق مارے اور اللہ دے بندیاں دے حق مارے۔ کوئی نہ کوئی دن ہونا چاہیے جس دن انہاں نو انہاں گناہگاراں دا انجام دکھایا جائے۔ ہن تسی صرف ایک فرعون ہی لے لو، باقی ظالم جتنے اللہ دی زمین تے گزرے نے سارے چھوڑ دو، صرف ایک فرعون دی داستان لے لو۔ انہیں کتنے بڑے بڑے ظلم کیتے ہیں۔ او دا پہلا ظلم یہ ہے کہ انہیں بنی اسرائیل دے 40,000 بچیاں نو قتل کیتا، ایک دن نہیں 40,000 بچیاں دا قتل کیتا۔ ہن جڑے 40,000 بچے مر گئے، کیا وہ اللہ دی مخلوق وچوں نہیں سن؟ کیا انہاں دیاں ماواں دے سینے چ دل نہیں سی؟ کیا وہ ماواں نہیں چاہدیاں کہ ساڈے بچیاں دا سانو بدلہ ملے؟ چاہدیاں نے نا؟ تو پھر اللہ نے انہاں دے بدلے دا دن یوم الدین رکھے ہے، قیامت دا دن رکھے ہے۔ فرعون دا دوسرا ظلم ہے، بلکہ دا سب تو بڑا جڑا ظلم ہے نا وہ اے ہے کہ انہیں آکھیا انا ربکم الاعلی، میں سب تو بڑا رب ہاں، یعنی انہیں سب تو پہلے اللہ دا حق اُد غصب کیتا۔ جدو حضرت موسیٰ علیہ السلام آئے اور آپ نے انہوں دعوت دیتی، فرمایا اللہ والا آجا، رب والا آجا۔ انہیں آکھا رب تے میں، انہیں آیا تو رب نہیں، رب وہ ہے جو پوری کائنات دا رب، جو پتہ کی کہندہ ہے اپنے ملازمین نو کہندہ ہے کوئی اچھا سارا محل بناؤ، میں ادھے اتے چڑھ کے کھنواں اتلعو الہ موسیٰ، میں موسیٰ دا رب تے ویکھاں کی میندہ ہے، میں انہوں تے کوئی رب نہیں نظر آندہ، میرے تو علاوہ میں ہی رب ہاں۔ اے موسیٰ جدی گل کردہ درہ اچھا سارا محل بناؤ میں ویکھاں تے صحیح ہے کون؟ یعنی اتنا بڑا متکبر آدمی۔ اور پھر فرعون او ظالم انسان ہے کہ جنہیں سیدہ آسیہ علیہ الرحمہ دے جسم اندر کل کھبو دیتے سان، جسم دے اندر کل۔ اللہ فرماتے نے وَفِرْعَوْنَ ذِي الْأَوْتَادِ، فرعون کون؟ میخاں والا، کہ جنہیں ظلم دی انتہا کر دیاں اپنی بیوی دے بدن اندر کل لگا دیا۔ اور فرعون کون ظالم ہے؟ میں ایک تفسیر اندر پڑھیا، میں حیران رہ گیا کہ سیدہ آسیہ دے سر وچ کنگھی کرن والی ایک عورت سی، انہوں معاشتہ کہندے سی، وہ دی 2 بچے سن۔ فرعون نے کی کیتا کہ انہاں 2 بچیاں نو ذبح کیتا، تے جدو گردن تے چھری چلائی تے جڑا خون نکل دے نا
جڑا تیز خون نکلدا ہے اس بدبخت نے ماں دا منہ کھلوا کے تے اس خون دیاں تتیریاں ماں دے منہ وچ ماریاں. اتنا بڑا ظالم انسان. ہن جنے ایڈے ایڈے ظلم کیتے نے آخر او جڑے انہاں کم کیتے نے او دا انجام تینوں ہونا چاہیے کہ نہیں. آخر جو کچھ انہیں کیتا ہے او دا بدلہ تینوں ملنا چاہیے کہ نہیں. بس اوہی بدلے دے دن دا نام اللہ نے یوم الدین رکھے ہے. قیامت دا دن، بدلے دا دن، انجام دا دن، گناہگاراں واسطے جہنم دا، ضلالت دا، حسرت دا، گمراہی دا دن ہے، اور نیکاں واسطے جزا دا، نیکاں واسطے جنت دا دن ہے. آئیے اللہ دے قرآن تے توجہ کیجئے، غور کیجئے اور دیکھئے کہ بروز قیامت گناہگاراں اور مجرماں دا اللہ دے ہاں انجام کتنا خطرناک ہے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دی پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے. انجام دا دن، فیصلے دا دن، حساب و کتاب دا دن، مجرمان جہنم دے اندر سٹن والا دن کتنا خطرناک دن ہے. فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتدع کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما ہم بسکارا ولکن عذاب اللہ شدید. فرمایا کائنات دے لوگو، اے دنیا دے لوگو، اللہ تو ڈر جاؤ، اپنے رب کو ڈر جاؤ. ان زلزلۃ الساعۃ بے شک قیامت دا زلزلہ شیء عظیم بہت بڑا زلزلہ ہے، بڑا خطرناک دن ہے. فرمایا یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت. فرمایا قیامت دے دن دیاں سختیاں ویکھ کر کے ماما اپنے بچیاں نو دودھ پلانا چھوڑ دین گیاں، ماما اپنے بچیاں نو دودھ پلام تو دوڑ جان گیاں. اور فرمایا وتدع کل ذات حمل حملہا، ہر حمل والیاں اپنا حمل گرا دین گیاں. وتری الناس سکارا، سونیا تو لوکاں نو ویکھیں گا انج لگے گا جویں پاگل ہو گئے نے، جویں نبیاں عقلاں خراب ہو گئیاں نے، جویں انہاں نو سمجھ نہیں رہ گئی تے عقل نہیں رہ گئی. فرمایا وما ہم بسکارا، او پاگل نہیں ہوئے ہونگے، ولیکن عذاب اللہ شدید. تیرے رب دی عذاب دی شدت اتنی ہوئے گی کہ لوگاں دیاں عقلاں درست نہیں رہ جان گیاں. اللہ اکبر. اللہ دوسرے مقام تے فرمایا، اللہ فرماتے نے اذا زلزلت
الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها۔ فرمایا جدو قیامت دا زلزلہ آئے گا، قیامت دا زلزلہ، آج کئی نماز نہیں پڑھ دے، او کدوں دا انتظار پیا کرنا ہے، آج نہیں نیکی بنانا تے کدوانا ہے، او میں نو دسنا کیڑا طوفان ہے جدا انتظار کرنا ہے، کیوں طوفان آئے گا تے توبہ کرانگے، اوہ دسنا کیڑی آندی گے جس آندی دیان دا انتظار کرنا ہے، کیوں آندی آئے گی تے پھر توبہ کرانگے، اوہ دسنا کیڑا زلزلہ ہے جس زلزلے دیان دا انتظار کرنا ہے، کیوں زلزلہ آئے گا تے توبہ کرانگے۔ ایسا نہ ہوئے تو توبہ نہ کرے تے زلزلہ سب تو وڈا آ جائے، عذاب سب تو وڈا آ جائے، طوفان سب تو وڈا آ جائے۔ اس واسطے توبہ بال آہن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں ہونی تیری التجا، آہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوصل تے جیباں کفن نال لگیاں نہ خوصل، تیرے بینک بیلنس نہ کرسن وفا، پیچھے کم نہیں ہونی تیری التجا، آہن رب دے در تے۔ قال اللہ تعالی اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها۔ فرمایا قیامت دا زلزلہ جدا زلزلہ ہوئے گا، ساری زمین ہلا دیتا جائے گا، زمین اپنے خزانے باہر کٹ دے گی، اے سونے دا ٹگ لگا پیا ہے، اے چاندی دا ٹیر لگا پیا ہے، اے ہیرے تے جواہرات دا ٹیر لگا پیا ہے، اے قیمتی دھاتاں دا ٹیر لگا پیا ہے۔ وقال الانسان ما لها، انسان کہے گا آ مال کے دائے، اے او مال جدی خاطر میں اپنے رب دا دل دخان داریاں ہاں، اے او سونا ہے جدی خاطر میں پرا دے سینے وچ گوڑیاں مار داریاں ہاں، اے او ہیرے تے جواہرات نے جنہ دی خاطر میں رب دی زمین تے اللہ دی زمین تے ظلم دے پہاڑ ڈاندا رہا ہاں، آج نہ ہیریاں دا مالک کوئی نہیں، آج نہ سونے تے چاندی دے ٹھیراں دا مالک کوئی نہیں۔ تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت واذا العشار عطلت واذا الوحوش حشرت واذا البحار سجرت واذا النفوس زوجت واذا الموءودة سئلت بأي ذنب قتلت۔ آسمان دا سورج بے نور ہو گیا، ستارے جڑ کے زمین دیاں گن اندر آ گئے نے، زمین اندر دراڑا پہ گئیاں نے، سمندران دے وچ اگاں لگ گئیاں نے، قبراں پھٹ پئیاں نے تے مردے قبراں دے وچوں باہر نکل آئے نے، بندیاں دے جسم تے بھی کپڑے کوئی نہیں، بیبیاں دے جسم تے بھی کپڑے کوئی نہیں، مرد بھی برخنا تے عورتاں بھی برہنا، سب رب دی عدالت اندر دوڑ دے جاندے نظر آندے نے، اللہ دی عدالت اندر کھڑے ہوں گے۔ کتنا خطرناک دن ہے، آسمان دا سورج ایک میل دے فاصلے تے ہے، زمین تپ کے تابا نما ہو گئی ہے، درخت تے سارے سائے ختم ہو چکے نے، انسان جسم تو ننگا، بدن تو ننگا تے پیرا تو ننگا، تے رب دی عدالت اندر کھڑا کر دیتا گیا ہے۔ اتنی دیر تک ایک قدم بھی کھلا نہیں سکے گا جتنی دیر تک اللہ
اللہ دے کردہ سوالاں دا جواب نہیں دے سکے گا۔ دن کڈا وڈا ہے، 50,000 سال دا دن ہے جس دن کھڑے ہونا ہے۔ اور فرمایا یوم یجعل الولدان شیبا، یوم یجعل الولدان شیبا۔ فرمایا ایڈا خطرناک دن ہے کہ اس دن دی حدت تے شدت نو ویکھ کر کے بچے بھی بوڑھے ہو جان گے۔ مجرمانو انجام تک پہنچان دا دن اتنا خطرناک دن۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات ذی وقار۔ مجرم گناہگار قبراں دے وچوں اٹھائے جان لگے نے، توجہ کرنا۔ مجرم کیویں قبراں دے وچوں اٹھن گے؟ اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ فرمایا کائنات دے لوگو، جنہ بندیاں نے دنیا تے رہندیاں ہویا اللہ دے ذکر نو چھڑ دیتا۔ ذکر تو مراد کیا ہے؟ ذکر تو مراد قرآن پاک ہے۔ کنے بندیاں کر کے بیٹھیو، میں تواڈے کولوں پوچھنا چاہنا قرآن آوندا جے کہ نہیں آوندا؟ میں تے مسلمان ہو کے تانوں پوچھدا پیا واں کہ قرآن آوندا جے کہ نہیں آوندا تے تانوں عجیب نہیں لگدا پیا؟ میں تانوں ایک گل دسنا چاہنا، فرض کرو ایک غیر مسلم تواڈے کول آندا ہے، ایک عیسائی یہودی ہندو تواڈے کول آندا ہے، آ کے کہندا جی میں اسلام تو متاثر ہو گیا ماں، میرا دل کردا ہے میں اسلام قبول کراں، لیکن اسلام قبول کرن تو پہلا مینوں اسلام دی سب تو اتھنٹک کتاب دس دیو تاکہ میں دا مطالعہ کر کے اسلام دا تعارف کر لواں تے پھر مسلمانوں ماں ذرا دسو نانو کیڑی کتاب اسی دیواں گے؟ ظاہر سنو قرآن پاک دیواں گے، لے بھئی پڑھ لے قرآن پاک پڑھ لے، یہ ساڈی سب تو اعلیٰ کتاب ہے۔ اگر وہ غیر مسلم میرے تیرے کول پوچھ لوے اے جڑی کتاب تو مینوں دیندا پیا ہے تو بھی پڑھی ہے کہ نہیں پڑھی؟ ایدا مطالعہ تو نہیں کیتا ہے کہ نہیں کیتا؟ دس اسی اس غیر مسلم نو جواب کی دینا ہے؟ یہ جواب دینا ہے تو پڑھ لے پر میں نہیں پڑھی ہوئی، تو مطالعہ کر لے پر میں نہیں مطالعہ کیتا ہویا، تو ایک کتاب پڑھ پر مینوں ایک کتاب نہیں آندی ہے میری ہے پر مینوں نہیں آندی ہے ساڈی ہے پر اسی نہیں پڑھی ہوئی۔ کتنی عجیب بات ہے۔ اللہ اکبر، اللہ حضرات ذی وقار، ذکر تو مراد قرآن ہے نمبر 1، اور نمبر 2 ذکر تو مراد نماز ہے۔ اور مایا ومن اعرض عن ذکری، جڑا بندہ ساڈا ذکر چھڑ دے گا یعنی نماز چھڑ دے گا، فإن له معیشة ضنکا، فرمایا قیامت والے دن اسی انہوں اکھاں تو انا کر کے اٹھاواں گے، وَنَحْشُرُهُ یوم القیامت اعمیٰ، فرمایا جدو نماز نہ پڑھن والا گناہگار بندہ اپنی قبر وچوں نکلے گا تے نکل دیاں نال اکھاں تو اندھا کر دیتا جائے گا، اور زبان چو کہے گا لما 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 بشرتنی اعمیٰ وقد کنت بصیرا، اللہ کی بن گیا ہے دنیا تے میں بالکل ٹھیک ویکھیا کردا ساج کیوں نہیں ویکھدا؟ اللہ فرمان گے او تو دنیا تے سانو چھڑ دیتا آج اسی تینوں چھڑ دیتا ہے۔ اللہ اکبر، اللہ ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا وَجَعَلْنَا من بین ایدیہم سدًا ومن خلفہم سدًا فاغشیناہم فہم لا یبصرون، فرمایا کئی گناہگار جدے نے او جدو قدر دے وچوں اٹھائے جان گے
अखां तो अंधे कर दिते जाणगे, उन्हां दे अगे भी दीवार कर दिती जाएगी, उन्हां दे पिछे भी दीवार कर दिती जाएगी, उन्हां दे गले दे अंदर लोहे दा तौक ते कड़ा डाल दिता जाएगा। जिन्ना को अगे जाणगे दीवार उतनी अगे चली जाएगी, जितना को पीछे जाणगे उतनी को दीवार पीछा चली जाएगी। इंज ढेंडियां ते रोंदियां मैदान माशर दे अंदर गुनाहगार पहुंचणगे। एक तीसरा मुकाम अल्लाह दे कुरान दा फरमाया वनखशुरुकुम, ऐत जदों मैं पढ़ना ते मेरे रोंगटे खड़े हो जांदे ने, ऐत जदों मैं पढ़ना वा ते मैं डर जाना वा, पता नहीं की बनना क़यामत वाले दिन गुनाहगारां दा। फरमाया वनखशुरुकुम यौमल क़ियामति अला वुजूहिहिम उम्यम व बुकमम व सुम्मा, उम्यम व बुकमम व सुम्मा मअवाकुम जहन्नम कुल्लमा खबत जिदनाहुम सहीरा। फरमाया कई जिदे बदबख्त होणगे, कब्र दे विचों निकाले जाणगे, निकाल दियां नाल अखां तो अंधे कर दिते जाणगे, कन्ना तो बहरे कर दिते जाणगे, जबान तो गूंगे कर दिते जाणगे, लत्तां तानू कर दित्तियां जाणगियां, सिर थल्ले नू कर दिते जाणगे। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पैगंबर दे एक सहाबी सुन के रो पे, अखां चो हंजू डोलाए मेरे पैगंबर दे सहाबी दे, उठ के खड़े हो गए ने, अर्दा करदे ने महबूबा लत्तां तानू ते सिर सल्ले नो। फरमाया हाँ अल्लाह महबूब सोनिया, बंदा ते लत्तां ते चल सकदा है, हत्थां ते चल ही नहीं सकदा। एक क़यामत वाले दिन हत्थां ते किवें चलणगे? ते मेरे पैगंबर ने फरमाया ओ जिहड़ा रब बंदे नू पैरां ते चलाण दी ताकत रखदा है, वो हत्थां ते चलाण दी भी ताकत रखदा है। मुहद्दिसीन फरमाते ने ये केड़े लोग ने जिन्हां अल्लाह ने उल्टियां करके खड़ा कीता है? ये ओ लोग ने जेड़े दुनिया ते मेरे पैगंबर दे हर हुक्म दा उलट करया करदे सन। गाने ना सुनो असी सुनने ने, नमाज़ां पढ़ो असी नहीं पढ़निया, सूद न खाओ असी खाना है, शराब न पियो असी पीनी है, बदकारी न करो असी करनी है, पर्दा करो असी पर्दा नहीं करना, चोरी तो बाद आ जाओ असी चोरी करनी है, शिरक न करो असी शिरक करना है। फरमाया जेड़े दुनिया ते अल्लाह और अल्लाह दे रसूल दे हर हुक्म दा उलट करदे सन, कयामत वाले दिन कब्रां चों भी उल्टे खड़े कीते जाण। अल्लाह अकबर। अल्लाह तवज्जो करना, खजरात तेजी वकार गौर कर दे जाना दराओ। मैदान माशर दे अंदर गुनाहगार पहुंच गए, और मैदान माशर दी हालत सुन लो। गुनहगारां ते किवें दी हालत है मैदान माशर दे अंदर? अल्लाह दा कुरान बयान करदा, सुन ले मेरे वीरा। अल्लाह बंगले गुगेरे दे बासिया तेरे दा गिरतवान वालिया, अज मैं तेनों कहानियां कोई नहीं सुनांदा पिया, अज मैं तेनों खबरां नहीं सुनांदा पिया, अज मैं तेनों मैगजीन पढ़ के नहीं सुनांदा पिया, अज मैं तेनों रब दे कुरान दियां सच्चियां खबरां सुनांदा पिया। कुरान तेरा भी एक है, कुरान मेरा भी एक है। मेरे ते यकीन ना आवे ते कुरान खोल करके करे जाके मुताला कर लवे कि रब ने गुनाहगारां दे नाल क़यामत वाले दिन किवें दा सलूक करना है। देखो गुनहगार पहुंच गए रब दी अदालत दे अंदर, हुण अल्लाह दी अदालत अंदर मुजरिमां दा हाल की होण वाला है? अल्लाह दा कुरान बयान करदा है, खालिक़े कायनात फरमाते ने, अल्लाह अकबर। अल्लाह में कुर्बान जामा। फरमाया वतरल मुजरिमीना यौमइज़िन मुकर्रनीना फिल अस्फ़ाद सराबीलुहुम मिन क़तिरानिन व तग़शा वुजूहहुम अन्नार। फरमाया जदों मुजरम ते गुनाहगार अल्लाह दी अदालत अंदर चले जाणगे, हत्थां दे
اندر ہاتھ کڑیاں لوہے دیاں لگ جان گیاں پیراں دے اندر بیڑیاں بھی اگ دیاں پہنا دتیاں جان گیاں اور سر تے خول بھی اگ دا چڑھا دیتا جائے گا سر نو بھی اگ ہتھاں نو بھی اگ پیراں نو بھی اگ سر بھی جلدا ہوئے گا ہاتھ بھی جلدے ہون گے پیر بھی جلدے ہون گے اللہ اکبر ہے دنیا تے مجرم دیکھ دیو نا اے جناب 302 دا مجرم ہے اینو کیویں پیش کیتا جا رہی ہے ایندے ہتھاں دے وچ لوہے دیاں تے کڑیاں تے پیراں وچ بیڑیاں لوہے دیاں لیکن کل رب دی عدالت اندر مجرم لوہے دیاں بیڑیاں پا کے نہیں آئے گا رب دی عدالت دے اندر مجرم آگ دیاں بیڑیاں پہن کر کے آئے گا آگ دیاں جناب ہاتھ کڑیاں پہن کر کے رب دی عدالت اندر آئے گا اللہ کو دعا کریا کر مولا کریمہ سانو گندے انجام تو محفوظ فرما لے اللہ سانو گناہگاراں دے برے انجام تو محفوظ فرما لے توبہ کر لے گناہاں تو شرابیہ شراب تو باز آ جاؤ زانیاں زنا تو باز آ جاؤ بدکارہ بدکاری تو باز آ جاؤ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار ایک دوسرا مقام اللہ دے قرآن دا خالق کائنات نے فرمایا اللہ فرماتے نے فتقوا بہا یوم یحما علیہا فی نار جہنم فتقوا بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون فرمایا کائنات دے لوگو کئی مجرم جدے ہونگے جنہ دنیا تے پیسہ جمع کیتا غریب مردے رہ گئے پر انہیں زکاة نہ دیتی مسکین مردے رہ گئے پر انہیں خزانے دا منہ نہ کھولیا انہیں غصب کر کر کے مال دیاں جناب پر لیاں تجوریاں فرمایا کل قیامت دا دن ہوئے گا ایدہ سارا مال ایدہ سارے دا سارا مال انج کر کے اللہ دی عدالت اندر لے آمدہ جائے گا اور سارے مال سکے دی شکل بنا دیتی جائے گی ایک سکہ بنا دیتا جائے گا فرمایا پھر اس سکے نو لوہے تے گرم کیتا جائے گا لوہے تے گرم کرم تو بعد فتقوا بکھا جباہہم وجنوبہم فرمایا اتنا گرم ہو جائے گا وہ سکہ گر سینے تے رکھیا جائے گا تے کانڈ والے پاسوں باہر نکل جائے گا اگر کانڈ والے پاس رکھیا جائے گا سینے والے پاسوں باہر نکل جائے گا اتنا خطرناک انجام ہوئے گا گناہگاراں دا ایک تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا ان الذین کذبوا بآیاتنا واستکبروا عنہا لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط فرمایا انج دے گناہگار انج دے مجرم اونی دیر تک جنت نہیں جان گے جتنی دیر تک سوئی دے نکے چو اٹھ نہیں گزر جائے گا نہ سوئی دے نکے چو اٹھ گزر سکے گا نہ مجرم تے کافر بندہ جنت دے بوئے چو گزر سکے گا اللہ اکبر اللہ حضرات تیزی وقار ذرا بیکھئے تے صحیح انجام مجرمہ دا ایک کہانی نے سنا دا پیا یہ رب دا قرآن ہے رب دا قرآن ہے یہ سچے رب دے قرآن دیا خبرہ تیرے سامنے رکھ دا پیا ماں اللہ اکبر اللہ جدو مجرم دیکھے گا اے حال تا پھر مجرم کی کرے گا پھر گناہگار لوگ کی کرنگے اللہ دا قرآن بیان کر دے پھر گناہگار ندامت دی اندر تے شرمندگی دی اندر آ جانگے اللہ دا قرآن کہن دے وَلَوْ تَرَا إِذِ الْمُجْرِمُونَ نَاقِصُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا ابصرنا
وسمینا فرجنا نعمل صالحا انا موقنون۔ اللہ سانو ایک باری دنیا تے دوبارہ کھلا دے، مولا کریم ایک باری دنیا تے بھیج دے۔ سانو پتہ لگ گیا ہے نماز اندر سکون ہے، سانو پتہ لگ گیا ہے نجات تیرے تے تیرے نبی دے حکم نو منن اندر ہے۔ ایک باری دنیا تے بھیج دے، اسی ان نیکیاں کران گے۔ دوسرے مقام تے اللہ فرما دے نے کہیں گے اخرنا الی اجل قریب، اللہ تھوڑی جی دیر واسطے دنیا تے کلا دے، تھوڑے جے وقت واسطے دنیا تے کلا دے۔ اللہ والوں آواز آئے گی تسی کدی بھی دنیا تے نہیں جا سکدے، تے قرآن نے نقشہ کھچیا تے روح کھمب جاندی ہے۔ فرمایا بیوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ پھر مجرم اپنی انگلیاں کٹ کٹ کے کھان گے، گناہگار اپنی انگلیاں آپ وڈ وڈ کے کھان گے تے کہن گے ہائے افسوس میں دنیا تے کی کر بیٹھا، ہائے میں دنیا تے گندیاں دے وچ بہ کے نمازاں کیوں ضائع کر لیاں، ہائے میں مشرکاں تے بہ کے شرک کیوں کر داریا، ہائے میں بدعتیاں تے بہ کے بدعتاں کیوں کر داریا، ہائے میں اپنے رب دیاں نافرمانیاں کیوں کر داریا۔ وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ، انگلیاں کٹ کٹ کے کھا رہے نے، آپ ہی اپنی انگلیاں نو چکیاں وڈ وڈ کے ندامت و شرمندگی دا احساس کر دے پیانے۔ لیکن ویر جی ہن کیا فائدہ انگلیاں کٹ کے کھان دا، ہن کیا فائدہ رون دا، ہن کیا فائدہ سبحان دا۔ حضرات ذی وقار اکھاں چوں آنسو نکل دے نے تے بندہ روندا ہے، لیکن رون دا فائدہ ہر جگہ تے نہیں ہوندا۔ کدی رونا کم آ جاندا ہے، کدی رونا میں چلا جاندا ہے۔ کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، اور کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ آج رون دا وقت ہے، کل نہیں وقت رون دا، آج وقت یا سبحان دا، کل نہیں وقت سبحان دا۔ فرمایا میرے بندے کل رون گے، نبی پاک فرماتے نے کل گناہگار اپنا جان بے کے رون گے، اینا رون گے، اینا رون گے، اینا رون گے، اکھاں چوں آنسو مک جان گے، آنسواں دی جگہ تے خون نکل لگ پے گا، خون اتنا زیادہ ہوئے گا، انہا خون دی اندر اگر کوئی کشتی چلانا چاہے تے کشتی چلا سکے گا۔ اینا رون گے مجرم، لیکن او دو دے رون دا کوئی مول نہیں پینا، او دو دے آنسواں دا کوئی مول نہیں پینا۔ فرمایا میرے بندے او دو رون دا فائدہ کوئی نہیں۔ آج میرے در تے آجا، ادھی رات دا وقت ہوئے، تیری ماں ستی پئی ہوئے، تیرا ابا ستا پیا ہوئے، تو چپ کے اپنی چار پائی تو اٹھ لے، وضو بنا لے، وضو بنا کے مسجد اندر آجا، مسجد اندر آکے ایک کونے وچ بہ جا، بہ کے اکھاں گلیاں کر، بلیاں ٹلیاں کر، اپنے گناہاں دی پنڈ سامنے رکھ کے چیخ مار کے رو میرا بندہ، تیری آنکھ جو آنسو دا ایک قطرہ نکلے گا، میں اس قطرے نال جہنم دی آگ ساری ختم کر چھڑاں گا۔ آج رون دا فائدہ ہے، کل کوئی نہیں فائدہ۔ آج سوچن دا وقت ہے، کل نہیں سوچن دا وقت ہے۔ آج عمل دا وقت ہے، کل نہیں عمل دا وقت ہے۔ اللہ اکبر، اللہ غور کر دے جانا درا۔ حضرات ذی وقار توجہ کرنا، جدو مجرم اللہ دی عدالت اندر کھلو کے تیرا بکڑو ترلے پا کے وقت منگن گے، محلت منگن گے، تے گو اللہ کی فرمان گے، اللہ فرمان گے اولم تکونوا اقسمتم من قبل ما لکم من زوال وسکنتم فی مساکن الذین ظلموا انفسکم وتبین لکم کیف فعلنا بهم وضربنا لکم الامثال۔ و دنیا تے قسم چک چک کے کہندے سو سانو کوئی چھیڑ نہیں سکدا، سانو کوئی ہلا نہیں
نہیں سکدا ساڈی طاقت نو کو کم نہیں کر سکدا دنیا تے تسی روزے داراں نو ویکھ کے مذاق کر دے سو بڑا روزے دار بنیا پھرنا ہے وہ دنیا تے نمازیاں دا مذاق اڑا دے سو وہ سنا نمازیا سنا مسیتڑا سنا مولویا کی حال ہے تیرا دنیا تے داڑھی والیاں نو مذاق کریا کر دے سو وہ صوفی کدو دا بن گئے ہیں وہ ملوٹا کدو دا بن گئے ہیں وہ مولوی کدو دا بن گئے ہیں اے بڑھا بڑھا کدو دا بن گئے ہیں دنیا تے مذاق اڑا اڑا کے کہہ دے سو وہ اسی نہیں مرنا اسی نہیں جانا میری طاقت ہمیشہ میرا فن ہمیشہ میری دولت ہمیشہ دسو نہ یہ سارا کچھ کر دے رہے ہو کہ نہیں کر دے رہے ہو تسی قبراں دے کولوں دی گزر دے سو پر تانوں قبراں یاد نہ آندیاں تسی جنازے تسی پڑھ دے سو پر تانوں مرنا یاد نہ آیا اللہ رب العزت غصے اندر آ جان گے تے غصے اندر آ کے میرے اللہ فرمان گے قال اخسؤوا فیھا ولا تکلمون دفع ہو جاؤ دفع ہو جاؤ دفع ہو جاؤ میں رب تواڈے نال گل ہی نہیں کرنا چاہتا میں رب تواڈے نال بولنا ہی نہیں چاہتا وہ جس رب نے بخشنا ہے جے او نہیں بولے گا تے دس کی بنے گا وہ جس رب نے جنت بھیجنا ہے جے رب نہیں گل سنے گا تے دس میرا تیرا کی بنے گا اللہ دا قرآن ہے چوتھے تیسرے مقام تی اللہ رب العزت فرماندے نے میرے مالک غصے اندر آ جان گے اور غصے اندر آ کے اللہ کی کہیں گے فرمایا وَامْتَازُ الْيَوْمَ وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ الگ ہو جاؤ مجرموں الگ ہو جاؤ گنہگار الگ ہو جاؤ شرابیوں الگ ہو جاؤ بدکاروں الگ ہو جاؤ بدعتیوں کے مشرکوں الگ ہو جاؤ میرے پیغمبر فرماتے نے پھر پوری دنیا دے لوگاں دے دو گروہ بن جان گے ایک نیکاں دا ایک بداں دا ایک مجرماں دا ایک رب دے پیاریاں دا نبی پاک علیہ السلام فرمان گے میرے پیغمبر فرماتے نے ایس پاسے کھڑے نے نیک ادھر کھڑے نے مجرم تے پھر اللہ رب العزت ایک آواز لگان گے میرے پروردگار کرم حکم ارشاد فرمان گے وہ میرے پیغمبر فرماتے نے وہ حکم ایسا ہوئے گا وہ حکم سن کر کے نبیاں دیاں بھی چیخاں نکل جان گیاں محبوبہ کیڑا حکم ہے میرے پیغمبر فرماتے نے نیک ادھر چلے گئے بات ادھر چلے گئے چنگے ادھر چلے گئے تے گناہگار ادھر چلے گئے پھر درمیان وچ اللہ حکم فرمان گے لیاؤ جہنم لیاؤ جہنم لیاؤ جہنم 70,000 زنجیران دے اندر جہنم نو جکڑیا ہویا ہوئے گا ایک ایک زنجیر نال 70,000 فرشتہ ہوئے گا انہوں کھینچ کر کے جہنم نو لے کے آندہ جائے گا میرے پیغمبر فرماتے نے جدو جہنم سامنے آ جائے گی ہر نبی رو پائے گا تے ہر نبی چیخا مارن لگ پائے گا فرمایا اے نوبت اتنی خطرناک ہوئے گی عام بندے عام رہ گئے سیدنا حضرت ابراہیم علیہ السلام بھی گھٹنے دے بل زمین تے گر جان گے حضرت ابراہیم پیغمبر بھی گھٹنے دے بل زمین تے گر جان گے میرے پیغمبر فرماتے نے ہر نبی دی زبان تے کو جملہ ہوئے گا کیڑا جملہ اللہ میں نو بچا لے اللہ میں نو بچا لے اللہ میں نو بچا لے حضرت آدم کہن گے رب نفسی نفسی حضرت نوح کہن گے رب نفسی نفسی حضرت موسیٰ کہن گے رب نفسی نفسی حضرت ابراہیم کہن گے رب نفسی نفسی حضرت عیسیٰ کہن گے رب نفسی نفسی فرمایا جدو ہر بندہ رب نفسی کہندہ ہوئے گا اتھے میں کہندہ مگا اللہ میری امت نو بچا لے میری امت نو بچا لے آج نبی اور جڑا نبی جتھے کوئی بھی تیرا نام نہیں لیندہ اتھے نبی پاک تیرا نام لے رہے نے لیکن میں پوچھنا چاہنا ماں میرے پیغمبر مکے چو چلے مکے چو نکلے کتھے
کتھے گئے ایتھے بندے پہلے جناب 5 پڑھ دینے پھر 10 پڑھ دینے پھر FA کر کے وڈی سٹیج تے افسر لگ کے پنڈوں کو بندہ چلا جائے انہوں ملنا پسند نہیں کر دے میرا نبی مکے چو گیا مکے چو بیت المقدس تے بیت المقدس تو پہلا آسمان پہلے تو دوجا دوجے تو تیجا چوتھا پنجواں ستویں آسمان تو تے سدرۃ المنتہا تو اور اوپر گئے ایتھے لوگ تھوڑا جا اتے ہو جان پچھلیاں نو بھول جاندے نے میرا نبی ایڈا اونچا پہنچ گیا ہے اوتھے کھلو کے بھی کہہ رہا یا اللہ میری امت دی خیر ہووے یا اللہ میری امت دی خیر ہووے اور جتے پورے میدان محشر دی اندر ہر کوئی اپنی گل کردا ہے اوتھے بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میری تیری گل کر دینے اللہ کو اکبر اللہ میں پوچھنا چاہنا وہ جڑا نبی ہر جگہ تے تیری گل کر دے تو اس نبی دی گل دا کنہ کو قدر کرنا ہے میرا پیغمبر سجدیاں تے گل کرے تے تیری کرے میرا پیغمبر غار حرا تے گل کرے تے تیری گل کرے میرا پیغمبر رو کے اللہ دے سامنے گل کرے تے تیری گل کرے محمد جو رو کر دعا مانگتے ہیں خدا سے خدا جانے کیا مانگتے ہیں الہی کرم کر دے امت پہ میری اس کے سوا اور کیا مانگتے ہیں وہ جڑا نبی ہر جگہ تے تیری گل کر دائے زمین دے اتے تے تیری گل فلک تے چڑھ جاتے تیری گل مسلح تے بہ جاتے تیری گل غار چ لک جاتے تیری گل دن دے اجالیاں چ تیری گل تے رات دی تاریکی چ تیری گل لیکن میں تیرے کول پوچھنا وا تو اس نبی دی گل کنی کو پاس کرنا ہے داڑھی رکھ لے میرے نبی دی گل لے کہندا میں نہیں رکھ سکدا سود چھڈ دے میرے نبی دی گل لے کہندا نہیں چھڈ سکدا بی بی پردہ کر لے میرے نبی دی گل لے کہندی میں پردہ نہیں کر سکدی اوے نوجوانہ گانے نہ سنیا کر میرے نبی دی گل لے ایندا گانے نہیں چھٹ سکدے او میرا نبی ہر جگہ تے تیری گل کر دے تو ہر میرے نبی دی گل دا مذاق اڑانے ہر میرے پیغمبر دی گل دا انکار کرنا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماندے نے انج کر کے جہنم نو سامنے لیاندا جائے گا اور جہنم دھاڑے مار دی ہوئے گی اللہ دا قرآن بیان کر دے فرمایا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا فرمایا جہنم گات لا کے کھڑی ہوئے گی آن مجرم تمننو اپنے اندر سمالما میرے پیغمبر فرما دینے رب دا قرآن کہندہ ہے جڑے گناہگار جہنم دے وچ سٹ دیتے جان گے انہاں دی حالت نہ پوچھو فرمایا جہنم دیا گناہ دا وجود جلا دے گی تو انہاں نو پیاس لگ جائے گی روزے دار آئے ہو جان دیو کہ پیاس دی اہمیت کیا ہے جدو بندے نو ترے لگی ہوئے تے بندے دے دل تے کی گزر دیاں نے اس وقت تو آڈے تو زیادہ پیاس دا کنو پتہ ہو سکتا ہے روزے رکھے نیتیوں تو خوشک ہوئے پہنے پیاس دی وجہ تو اللہ دا قرآن کہند ہے جہنمی جہنم دے اندر جدو انہوں پیاس لگے گی انہوں دو چیزاں جہنم دے اندر پلائیاں جان گیاں کیڑیاں الا حمیما وغساقا پہلے نمبر تے حمیم پلایا جائے گا حمیم کنو کیا جاندہ ہے عربی دے اندر حمیم گرم شینو کیا جاندہ ہے میرے پیغمبر فرماتے نے جہنم تے لو پیپ گرم کر دیتی جائے گی اور گرم دیا پانی جہنمیاں نو پلایا جائے گا میرے پیغمبر فرماتے نے انج کر کے بندہ پانی اپنے منہ دے قریب لے کر کے آئے گا میرے نبی دی حدیث سے مذاق کوئی نہیں میرے پیغمبر دا فرمان ہے میں حیران ہاں میرے نبی علیہ السلام دی گل لوگ کیوں نہیں سن دے تے کیوں نہیں مان دے کیوں نہیں یقین کر دے میرے پیغمبر فرما دے
نے وہ اتنا گرم ہوئے گا جدو بندہ پکڑ کر کے پین واسطے اپنے منہ دے قریب کرے گا دے منہ دا ماس دے وچ ڈگ پوے گا اتنا خطرناک ہوئے گا حمیم ایک حمیم ایک غساک ہے غساک کنوں کیا جاندہ ہے کائنات دے لوگوں ادھر میرے آلو ایکھنا دراؤ جہنم اللہ نے کنج بنائی ہے جنت کی میں بنائی ہے جنت یتانو جاندی ہے اے پہلا درجہ اے دوجہ درجہ اے تیجہ درجہ اے چوتھا درجہ تے جہنم نیچے نوان دی ہے اے پہلا درجہ اے دوجہ درجہ اے تیجا درجہ اے چوتھا درجہ جنت بلندیاں وال جہنم پسیاں وال تے غساک کنو کہندے نے جڑے پہلے جہنم دے پہلے گڑے دے اندر ہونگے انہاں دا جسم جلے گا زخمہ دے وچوں ریشہ تے پیپ نکلے گی وہ دوسرے گڑے دے اندر جائے گا دوسرے گڑے اندر ریشہ رل کے تیسرے گڑے اندر جائے گا تیسرے والیاں دا پیپ رل کے چوتھی اندر جائے گا چوتھے والیاں اندر لڑ کے سمجھے ستویں دے اندر ثابت وانڈتے ایک کنواں کھوئے گا جہنم دا جے دے اندر وہ پیپ گند تے کچلو جہنمیاں دا جمع کیتا جائے گا میرے پیغمبر فرما دینے وہ اتنا خطرناک ہے اگر وہ دے وچو ایک ڈولیا کر کے دنیا تے سٹ دیتا جائے لا انتنت دنیا پوری دنیا بدبودار ہو جائے پوری دنیا بدبودار ہو جائے فرمایا پیالیاں دے اندر ڈال کے جہنمیاں نو پلایا جائے گا وہ جہنمیاں نو دیتا جائے گا اللہ کو اکبر اللہ کو دعا کر لے اللہ انج دی گندی انجام تو میں نو تینوں محفوظ فرما لے میرے پیغمبر فرما دینے سب تو پہلا تین بندے جہنم وچ سٹے جان گے سب تو پہلا تینہ بندیاں نو جہنم دے وچ سٹیا جائے گا ایک کیڑے کیڑے بندے نے ذرا توجہ نال سننا میری گل تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو پہلا تین بندے اور راوی جڑا روایت بیان کرن والا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ کو جڑے بندے نے روایت بیان کیتی ہے نا وہ کہندا ہے میں مدینے گیا مدینہ منورہ دے اندر میں ویکھیا ایک بندے دے گرد لوگ جمع نے لوگ کٹھے نے اندر وہ بندہ بیٹھا ہے میں پوچھیا یہ بندہ کون ہے میں نے دسیا گیا ہے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میں بندیاں نو پرا کیتا کوڑ بہ گیا اور کوڑ بہ کے ماں کیا تسی ابو ہریرہ ہو فرمایا ہاں میں ابو ہریرہ ہاں تسی اللہ دے نبی دے صحابی ہو فرمایا ہاں میں نبی پاک دا صحابی ہوں میں تو انہوں اللہ دی قسم چوکے کہنا میں نو کنج دی حدیث سنا دیو جڑی حدیث نبی پاک بیان کر دیو من تو آدھیاں اکھاں نبی پاک نو ویختیاں پیاں من تے تاڑے کانو گل سن دے پیخو من راوی بیان کر دائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ہوئے گل سن کے غش کھا کے گر جاندے نے حضرت ابو ہریرہ بے ہوش ہو جاندے نے تھوڑی دیر تو بعد حضرت ابو ہریرہ نو خوش آئیے فرماتے نے میں تنی جدی حدیث سنان لگا اللہ دے پیغمبر جو بول رہے سن او کان میرے سن دے پیسن تے میری آنکھاں نبی پاک نو بیخ دیاں پہنگا سن فرماتے نے نگال کرن تو بعد ابو ہریرہ پھر بے ہوش ہو گئے پھر ہوش آیا پھر تیسری دفعہ جناب ابو ہریرہ نے حدیث سنائی کیڑی حدیث ادھرا سننا میری گھر تسان دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری آقا فرماتے نے سب تو پہلا تین بندیاں تے جہنم دی آگ نو تپایا جائے گا تین بندے سب تو پہلا جہنم در سٹے جان گے کیڑے کیڑے بندے فرمایا سب تو پہلا اللہ دی عدالت دے اندر ایک عالم نو لے اللہ دی عدالت اندر ایک عالم نو لے آمدہ جائے گا ایک قاری تے حافظ نو لے آمدہ جائے گا اللہ فرمان گے
ہاں دس دنیا تے کی کر کے آئے ہیں؟ اے کہہ گا یا اللہ میں دنیا تے تیرا دین حاصل کرم دی خاطر مدرسیاں تے رلدا رہیا، ماں باپ نو چھڈ کے تے پردیس اندر بیٹھا رہیا، استاداں دیاں چھڑیاں تے دب کے برداشت کردا رہیا، پھر میں تیرا قرآن پڑھ لیا، تیرے نبی دا فرمان پڑھ لیا، تے پڑھن تو بعد پھر میں تیرا دین سنان لگ پیا، قرآن سنان لگ پیا، کدی ایتے سنایا کدی اوتے سنایا۔ اللہ سونیا میں تیرے دین دی تبلیغ کر دیاں بڑھا ہو گیا، میرے بال سفید ہو گیا، تیرا دین سنا دیا حتیٰ کہ میں تیرا دین سنا دیا موت آ گئی ہے۔ تے میرے پیغمبر فرماتے نے جدو بندہ گل کر کے چپ کرے گا تے میرا اللہ فرمائے گا کذبتا تو جھوٹ بولنا ہے، کذبتا تو جھوٹ بولنا ہے۔ سچی گل ہے، یقین منو جدو میں حدیث پڑھیے انج لگیا ہے جی میں ساڑھے دامن چی کچھ نہیں، انج لگیا ہے جی میں چوڑی انج لگا ہے جی میں چوڑی نیکیاں تو خالی ہے، انج لگیا ہے جی میں پلے نیکی کوئی نہیں، کچھ نہیں پلے دی اندر۔ اللہ رب العزت فرمان گے کذبتا تو جھوٹ بولدا پیا ہے، تو تے سارا کچھ تاں کردا سہتا کہ لوگ کہن بڑا کاری ہے، لوگ کہن بڑا عالم ہے، بڑا حافظ ہے۔ میں کدی کدی علماء کرام اگے ہاتھ بن کے آکھیا کرنا علماء کرام اپنیاں نیکیاں اللہ واسطے خالص کریا کرو، لوکاں کو داد نہ لیا کرو، تقریراں کر کے پوچھیا نہ کرو دس میں کیویں دی تقریر کیتی ہے، جلسے تے محفلاں کر کے پنڈ فون کر کے نہ پوچھیا کرو اوے دسو میں کل دی محفل کیویں دی پڑھ کے آ گیا واں، انج نہ کریا کرو۔ میرے پیغمبر فرماتے نے اللہ رب العزت فرمان گے کذبتا تو جھوٹ بولنا ہے، تو تے تاں سارا کچھ کردا سہتا کہ لوگ کہن بڑی آواز ہے، بڑا گلا ہے، بڑا کاری ہے، بہت بڑا عالم ہے۔ اللہ تے دنیا تے تیریاں خواہشاں پوریاں ہو گئیاں، ہن میرے کول تیرے واسطے کوئی شے کوئی نہیں۔ پھر دوسرا بندہ لیاندا جائے گا، ایک کیڑا بندہ ہے دنیا تے سخاوت کرن والا، اللہ دے رستے تے مال خرچ کرن والا، اللہ دا واسطہ جے میں کئی انج دے بندیاں نو ویکھی ہے جڑے کہندے نے میں جلسے دے اندر پیسے دیاں گا 1000 روپیہ لیکن تاں دیاں گا پہلی اشتہار چ میرا نام لکھو۔ اوے نا سونیاں نیکیاں برباد نہ کریا کر، اللہ دی قسم اے فیس بک نے تے پھڑ کے ساڈے اعمال برباد کر کے رکھ دیتے نے۔ ایک وقت سی لوگ مدینے جایا کر دے سن تے میرے نبی دے روزے تے اکھاں دی آنسو نہیں سن روک دے، اللہ میں کڈا گناہگار تے کتھے آ گیا واں، پیغمبر دیاں وفاواں یاد آ جانیاں تے اکھاں چوں انجو ڈل پینے۔ اج لوگ اتنے بے حس ہو گئے نے، اج میرے نبی دی قبر شریف تے لوگ جاندے نے تے نبی پاک دی قبر وال ویکھدے ہی کوئی نہیں، صرف فوٹواں کھچان تے کیمرے وال ویکھ دے نے۔ اے ظالماں ویکھ تے صحیح تو کڈی اونچی جگہ تے آیا بیٹھا ہے، ویکھ تے صحیح تو نبی پاک دے حجرے دے قریب آیا بیٹھا ہے، انہاں چیزاں نے پھڑ کے سانوں برباد کر کے رکھ دیتا ہے۔ او یارو اللہ دے رستے چ خرچ کریا کر لے کر رہا کاری نہ کریا کر۔ بندہ کہے گا اللہ تو مینوں دیندا گیا میں تیرے رستے چ خرچ کردا گیا، تے بندہ جدو گل کر کے چپ کرے گا تے اللہ فرمان گے کذبتا کذبتا کذبتا، اوے تو جھوٹ بولنا ہے، تو تے سب کچھ تاں کیتا سی تاکہ دنیا دے لوگ کہن بڑا سخی ہے، تیری سخاوت دیاں تماں پہ جان۔
तेनू भी परां कर दिता जाएगा। तीसरा बंदा ये ओ बंदा है, हाँ गल कर अल्लाह मैं तेरी जवानी तेरे रस्ते के अंदर लगा करके आया, मैं तेरे रस्ते के अंदर अपनी गर्दन कटा करके आया। फरमाया कदब ता तू झूठ बोलना है, तू ते तां करया करदा से तक लोग कहन बड़ा बहादुर है, बड़ा जरी है, बड़ा दलेर है, ते तेरियां सारियां ख्वाहिशां दुनिया ते पूरियां हो गई। हुण मेरे कोल की लैण वास्ते आया है? मेरे पैगंबर फरमाते ने अल्लाह दी जात हुक्म फरमाएगी फरिश्तियां नो, फरिश्ते ना तिन्ना बंदियां नु पकड़ लैणगे, संगलां ते जकड़ लैणगे और जकड़ करके इन्हां घसीटना शुरू कर देणगे। हाय किड्डी वड्डी नदामत होएगी जदों मुहम्मद रसूलुल्लाह दे सामने सानू घसीटिया जाए। किड्डी वड्डी नदामत है। अल्लाह को दुआ करिया कर। एक इमाम साहब दुआ करिया करते सन, फरमाया करते सन अल्लाह पहली गल है कि मेरा हिसाब न लवी, मैनू माफ कर देवी, ते जे मेरा हिसाब लेना ही है ते मेरे महबूब तो ओझल करके लवी। मेरे नबी दे सामने मेरा हिसाब लेगा, मैं अपने नबी नू केड़ा मुंह विखावांगा, मैं कमली वाले दे सामने केड़ा मुंह ले करके जावांगा। शराबिया नबी पाक दे सामने केड़ा मुंह ले करके जाना है? अल्लाह को दुआ कर। पहली गल है कि अल्लाह रहमत कर देवे, पूछे ही ना, पूछे ही ना। जो ना पूछे तो दसो नू किसी ने को पूछना है, वो माफ कर देवे तेनू किसी ने कुछ कहना है। अल्लाह को अकबर, अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह फरमाया इन्हां तिन्ना बंदियां नू घसीटिया जाएगा और घसीट करके जहन्नम दे गड़े दे करीब ले जाके लत्तां तां नू करके सिर थल्ले नू करके जहन्नम दे विच सुट दिता जाएगा। जहन्नम दे गड़े दे अंदर मेरे मोहतरम भाइयों, अल्लाह दा वास्ता जे गुनाहां तो तौबा कर लो। शराबियों बच जाओ शराब तो, जानियों बच जाओ जिना तो, बदकारो बदकारी तो तौबा कर लो। ऐसा न होए कि दुनिया तो जांदियां भी जलील होइए, कयामत वाले दिन भी जलील होइए, अल्लाह दी अदालत के अंदर मुहम्मद रसूलुल्लाह दे सामने भी जलील होइए। अल्लाह दी बारगाह के अंदर दुआ है, मैं जो कुछ बयान कीता है अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।